یار صحابی سارے حضور نہ محبت کر دیں، ایک کیڑے فرقے اٹھائے نے، ایک کہندا فلاں صحابی نہ محبت نہیں کرنی چاہیے معاذ اللہ، ایک کہندا فلاں نہ کرنی چاہیے، دوجا اٹھدا کہندا اے صحابی نہ محبت نہ کرو، اے صحابی نہ کرو، تیجا اٹھدا ہے وہ کوئی اور گلا معاذ اللہ اٹھا لگ گئے، صحابیاں دی گستاخیاں کرن لگ جاندے نے۔ انہاں نوں پتہ ہی نہیں صحابی دی شان کی ہے، صحابی دی مقام کی ہے۔ حضور فرماندے میرا صحابی ایک مٹھی جو دی لے کے رب دے راہ دے دے۔ ان دیکھو صحابہ دا مقام، مٹھی جو دی لے کے رب دے راہ دے دے، آن والا میرا امتی احد پہاڑ سونے طرح ہوئے کہ او لوگاں نو ونڈے نہ جو دی برابری نہیں کر سکتا میرے صحابہ دی، ایک مٹھی جو دی نہیں کر سکتا۔ اے میرے صحابہ دا مقام ہے تو لوگ صحابہ نو گلاں کر دے، صحابہ دے متعلق اپنی گندی زبان گلاں اڑاندے نے۔ حضور فرماندے نے میرے صحابہ دی شان بڑی ہے۔ حضور فرماندے اگر میرا صحابی گھوڑے تے بیٹھا ہوئے تے گھوڑا دھڑاوے، ہن سنو، گھوڑا دھڑاوے، گھوڑا دوڑے، گرد و غبار او دے گھوڑے دے پیراں چ اڈے، صحابی تے نہیں، گھوڑے دے پیراں چ اڈے، اس گرد و غبار طرح کوئی ولی، کوئی غوث، کوئی کتب، کوئی ابدال بھی نہیں آ سکنا۔ اے مقام ہے صحابی دا۔ تو پتہ نہیں کیڑے لوگ نے جڑے اٹھ کے گلاں کرتے ہیں، یار وہ صحابی نے حضور نے اتنی محبت کرتے سن، وہ جانا نچھاور کر دیتیاں۔ وہ صحابہ اس دور دے وچ، جس دور دے وچ اسلام نواں آیا، یار انہاں لوکاں تو دیکھو محبت، اپنا گھر بار چھڑتا، اپنے ماں پیو چھڑتے، کس واسطے؟ حضور واسطے، اپنی اولاد نو پیچھے کرتا، کس واسطے؟ حضور واسطے۔ حضرت ابوبکر صدیق جنگ کر رہے سن، مقابلے چ آپ دا بیٹا آ گیا، بیٹے نے کلمہ نہیں پڑھیا، بیٹا آ گیا، بیٹا آیا تو جنگ ہو لگی، آپس جنگ ہو گئی، باپ بیٹے دی، ابوبکر صدیق تے بیٹے دی جنگ کر دے ابوبکر صدیق دی گردن سن تے بیٹے دی تلوار آ گئی تے بیٹے نے اٹھا لیتا، باپ سمجھ کے چھڑتا۔ تے جدو بیٹا کلمہ پڑھ لیتا نا، کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، دار اسلام چ آ گئے، تے ایک تو اپنے باپ نال بیٹھے تے کہہ لگے ابا جان یاد کرو، وہ جنگ یاد کرو کہ ساڑی جنگ ہو رہی سی، تسی میرے مقابلے چ آ گئے تے میں باپ ویکھ کے چھڑتا۔ آپ فرماندے بیٹا رب دا شکر ادا کر کہ اس دن تو نہیں آیا، تو میری تلوار تھلے تیری گردن نہیں آئی، اگر تیری گردن میری تلوار تھلے آندی میں بیٹے دی محبت نہ ویکھدا، اپنے نبی دی محبت ویکھ کے تینوں قتل کر دینا، تینوں قتل کر۔ یار اس دور چ صحابہ نے محبت کی کہ بیٹیاں نو پیچھے کرتا۔ اج کل تے تسی اپنے بیٹے نو دین وال نہیں لے کے آندے تے صحابہ نو گلاں کردے ہو، اپنے بیٹیاں نو دین دے رستے تے نہیں چلاندے، انہوں نمازاں دا نہیں، انہوں نے اولاداں نو پتہ ہوندا نمازاں کنیاں نے، رکعتاں کنیاں نے، دین دے مسئلے کنے نے، تے بکواسات صحابہ تے کر رہے ہوندے نے۔ صحابہ دا تے مقام ہی بڑا ہے۔